السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی ورتاوا چنگا ہووے تے مڑ کسے شے توں بندہ تھڑدا نہیں ہے۔ تے اج مطلب لون دی پاروں تاں بندہ بڑا مٹھا بن جاندا ہے، تے جس لے مطلب دینا ہووے مڑ لوہے دا تھن بن بیٹھا۔ تے کئیاں نوں مطلب نہ دیوے تاں گل بھل جاندے نیں، تے کئی ذہن چ رکھ لیندے نیں تے مڑ اوہ ویلے کویلے جیہڑا ہے اوہ مڑ وٹ کڈھدے نیں۔ تے جے بندے دا ورتاوا چنگا ہووے بھئی اج کسے نال لین دین بندہ چنگا رکھے تے کل نوں مڑ اگلے نال وی مطلب ہوندا تے شے ڈھیہہ جاندی ہے۔ تے اوہ لون لگیاں تاں مٹھا بن بیٹھا تے دیون لگیا مڑ اوہ گل گل گھوٹو آ گیا۔ اوہ جیویں کوئی بندہ سی تے اوہنوں بجلی دا بل چوکھا آ گیا۔ اوہ آیا آیا اوہ آپدے توں اک تکڑے سردار کول گیا بھئی آ جی میرے نوں بل بجلی دا آ گیا گھنا، تے ایندا کوئی حل کرو۔ اوہنے آکھیا موبائل ہئی کول؟ اکھے ہے۔ اوہ اوہنے موبائل پھڑیا تے اتے اوہ لکھیا ہوندا ہے بل دے ایس ڈی او the number. اوہنے ایس ڈی او the number ملا کے نا تے اوہنوں اوہنے واہ واہ ہم تم آکھیا تے کاوڑ کساوڑ کیتی، میں فلانا بولدا پیا، فلانا میرا گھر ہے تے اوتھے میری ڈھاری ہے، تے ایس میٹر تے توں بل گھنا گھلیا تے میں تینوں اپڑ پاؤنا۔ اوہنے آکھیا سردار صاحب، اورا موبائل دیو چا، تہاڈے لو پج گئی۔ لے، اوہ ایس ڈی او نوں ہم تم آکھنا یا کاوڑ کساوڑ کرنی، اوہ بندہ چل پیا۔ چلیا ہویا اوہ کسے ہور تکڑے سردار کول گیا بھئی میرے نال تاں فلانے آہ کار کر چھڈی۔ اس اوہنوں کیتا ٹیلی فون بھئی او شریف آدمی تے کی توں لاہنا آہندا بھئی ہن اوہ ایس ڈی او نوں توں کاوڑ کساوڑ کیتی ہے تے ہن پرچہ اوہندے تے ہوسی وچارے تے، تے توں اوہندے تے کیا وٹ کڈھیا ہے؟ آکھے 3 سال ہو گئے نیں، ایہنے مینوں منجی دی پنیری نہیں دتی آئی۔